علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الذی لم یزل عالما قدیرا قدیرا حیا قیوما سمیعا بصیرا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارة علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرهم وَيَفْعَلُونَ مَا يُؤْمَرُونَ قال النبي صلى الله عليه وآله وسلم وَإِنَّ مِنْ أَبْغَضِكُمْ إِلَيَّ وَأَبْعَدِكُمْ مِنِّي يَوْمَ الْقِيَامَةِ السرسارون والمتشدقون والمتفیہقون آمنت باللہ صدق اللہ العظیم حسبی ربی جل اللہ ما فی قلبی غیر اللہ شان محمد صلی اللہ بولو لا الہ الا اللہ سمت نبی بو جہل گیا آقا سے اس نے یہ کہا گر ہو نبی بتلاؤ ذرا میری مٹھی میں ہے کیا سمت نبی بو جہل گیا آقا سے اس نے یہ کہا گر ہو نبی بتلاؤ ذرا میری مٹھی میں ہے کیا آقا کا فرمان ہوا اور فضل سبحان ہوا آقا کا فرمان ہوا اور فضل سبحان ہوا مٹھی سے پتھر بولا بولو لا الہ الا اللہ حسبی ربی جل اللہ ما فی قلبی غیر اللہ شان محمد صلی اللہ بولو لا الہ الا اللہ اپنی بہن سے بولے عمر یہ تو بتا کیا کرتی تھی میرے آنے سے پہلے کیا چپ کے پڑھتی تھی اپنی بہن سے بولے عمر
یہ تو بتا کیا کرتی تھی میرے آنے سے پہلے، کیا چپ کے پڑھتی تھی۔ بہن نے جب قرآن پڑھا سن کے کلام پاک خدا، بہن نے جب قرآن پڑھا سن کے کلام پاک خدا، دل یہ عمر کا بول پڑا، بولو لا الہ الا اللہ۔ وہ جو بلال حبشی گئے سروردی کا پیارا ہے، مدنی کے ہر امتی کی آنکھوں کا وہ تارا ہے۔ وہ جو بلال حبشی گئے سروردی کا پیارا ہے، مدنی کے ہر امتی کی آنکھوں کا وہ تارا ہے۔ ظلم ہوئے کتنے ان پر، سینے پر رکھا پتھر، پھر بھی لب پہ جاری تھا، بولو لا الہ الا اللہ۔ دنیا کے انسان سبھی شرک و بدعت کرتے تھے، رب کے تھے بندے پھر بھی بت کی عبادت کرتے تھے۔ دنیا کے انسان سبھی شرک و بدعت کرتے تھے، رب کے تھے بندے پھر بھی بت کی عبادت کرتے تھے۔ بت خانے ہیں گرائے میرے نبی ہیں جب آئے، بت خانے ہیں گرائے میرے نبی ہیں جب آئے، کہنے لگی مخلوق خدا، بولو لا الہ الا اللہ حسبی ربی جل اللہ، ما فی قلبی غیر اللہ، شان محمد صلی اللہ، لا الہ الا اللہ۔ ہر قسم دی حمد و ثنا، کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دے بابرکت ذات واسطے خاص۔ انگنت بلا تعداد درود و سلام سید کونین امام الحرمین سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہون۔ میرے دوستو، بھائیو، بزرگو، اللہ رب العالمین دا بہت بڑا احسان ہے جس اللہ مالک نے اسانو دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنے پاک اور مقدس گھر وچ جذبہ ہون دی توفیق نصیب فرمائی۔ آج دا اے عظیم الشان درس دینی جلسہ عظیم کانفرنس جو کہ مرکزی جمعیت اہل حدیث یوتھ فورس ضلع اکاڑا دی زیر اہتمام جدہ انعقاد ہو رہے ہیں، اور امیر محترم مولانا عبدالسمیع اکاڑوی صاحب الحمدللہ ثم الحمدللہ تشریف فرمانے۔ اللہ تعالیٰ امیر صاحب نے صحت والی ایمان والی لمبی زندگی نصیب فرمائے۔ اللہ تعالیٰ ساڑھے ضلع دے ناظم محترم اللہ تعالیٰ میاں غلام مصطفیٰ جنجوہ صاحب، اللہ تعالیٰ انہ دے دا پیار محبت خلوص اپنی بارگاہ اندر قبول فرمائے، دنیا آخرت دی کامیابی نصیب فرمائے۔ میں دعا کرانگا یا اللہ جو میرا بھائی باہر اٹھ کے اندر آ جائے، اللہ انہوں ایتھو اٹھا کے مکے لے جا۔ اچھی کہہ دے ہو تسی پریشان نہیں ہونا، اصل اندر پورا ہفتہ گزر گئے سفر تے ایک بخار نے بڑا پریشان کیتا ہوئے ہے، تے ایک جتھے ٹائم دے دے او دوست کہتے ہیں ضرور پہنچو۔ رات منڈی بہاوالدین اندر 2 پروگرام کر کے صبح 4-5 بجے فیصل آباد پہنچے، 2 گھنٹے آرام کیتا، پھر آگے تاندلے جمعہ پڑھایا۔ تو آڈے بھی جو اگر 2 بندے بھی بیٹھن گے، میں سفر کر کے آیا، میں کوشش کراں گا تو انہوں پوری تقریر سناواں۔ تسی یہ گل نہ سوچو اسی تھوڑے ہاں تے مطلب مولوی صاحب نے بھی 5 منٹ لائے، زیادہ ٹائم بھی نہیں لاواں گا کہ تسی آکے جاؤ، لیکن ابا مقصد گفتگو کراں گا۔ ایک گل تسی یاد رکھنی انشاءاللہ، 14 اپریل صبح 10 بجے تسی اکاڑے پہنچنے، امیر محترم
پروفیسر سینیٹر ساجد میر صاحب الحمدللہ 14 اپریل نو ساڑھے کول ضلع اکاڑا اندر تشریف لیا رہے ہیں. حافظ عبدالکریم صاحب ناظمی اللہ تعالیٰ انہاں دا عمر اللہ انہاں دی دراز فرمائے, محنتہ قبول فرمائے. مولانا فیصل افضل شیخ صاحب انشاءاللہ تشریف لیا رہے ہیں. قائد محترم مفتی کفایت اللہ شاکر صاحب, مولانا عثمان شاکر صاحب, قاری بنیا بن عابد صاحب, قاری محمد یاسین بلوچ صاحب, دیگر علماء کرام, ہاں علامہ ابتسام الہی ظہیر صاحب انشاءاللہ تشریف لے آ رہے ہیں. 14 اپریل نو آؤ گے نا انشاءاللہ, ایک خصوصی تو انہوں دعوت آؤ گے نا انشاءاللہ. اللہ تہاڈی محبت قبول فرمائے. توجہ کرنا, میں جس آیت کریمہ نو تہاڈے سامنے تلاوت کیتا ہے, اے دے اندر اللہ تعالیٰ فرماندے نے اے ایمان والے ہو آپ بھی جہنم تو بچ جاؤ, اپنے اہل و عیال نو بھی جہنم تو بچا لو. جہنم تو بندہ کدو بچے گا جدو دل اندر اللہ تعالیٰ دا ڈر پیدا ہوئے گا, اللہ تعالیٰ دا خوف پیدا ہوئے گا. جنی دیر دل اندر اللہ دا ڈر نہیں نہ پیدا ہوندہ, جننے جلسے سن دے رہو, تقریرہ سن دے رہو, وعد و نصیحت سن دے رہو, کوئی او دے بندے دی زندگی اندر فرق نہیں آ سکتا. جدو دل اندر اللہ تعالیٰ دا ڈر پیدا ہوئے گا پھر دل اندر حسد نہیں رہے گا. جدو دل اندر اللہ تعالیٰ دا ڈر پیدا ہوئے گا پھر دل اندر بغض نہیں رہے گا. جدو دل اندر اللہ تعالیٰ دا گھر اللہ دا ڈر پیدا ہو جائے گا پھر دل اندر والدین دی نافرمانی نہیں رہے گی. جدو دل اندر اللہ تعالیٰ دا ڈر پیدا ہو جائے گا پھر یتیمہ دا مال کھان دی سوچ نہیں رہے گی. جدو دل اندر اللہ تعالیٰ دا ڈر پیدا ہو جائے گا پھر دھیاں دا حق کھان دا بندے نو گمان نہیں آئے گا. جدو دل اندر اللہ تعالیٰ دا ڈر پیدا ہو جائے گا پھر کوئی بندہ بے نماز نہیں ہوئے گا. جدو دل اندر اللہ تعالیٰ دا ڈر پیدا ہوئے گا پھر دل اندر شراب دا گھر نہیں ہوئے گا. جدو دل اندر اللہ تعالیٰ دا ڈر پیدا ہوئے گا پھر دل اندر حسد تے بغض دا گھر نہیں ہوئے گا. جدو دل اندر اللہ تعالیٰ دا ڈر پیدا ہوئے گا پھر ناری دل اندر مصطفیٰ دی اطاعت دا گھر پیدا ہو جائے گا. اللہ تعالیٰ ساڑھے دل اندر اپنا ڈر پیدا فرمائے. اچھی کہہ دو آگے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ, آمین عبداللہ اللہ محبت کرنے والے آ, دیوانیاں پروانے آؤ. میں جڑی بات عرض کر رہے ہیں مولا کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا. اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارۃ علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرهم ويفعلون ما يؤمرون. میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ, امام کائنات صلی اللہ علیہ وسلم دے سینے پاک تے اللہ رب العالمین نے قرآن مجید رو نازل فرمایا. اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریا والی بطحا بدر الدجا شمس الضحا خیر الورا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. نبی پاک دا نامی اس میں گرامی آوے. میرے پیغمبر دے محبت دے نال, پیار دے نال, ادب دے نال, احترام دے نال درود پڑھنے سونے آؤ. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ میرا نام سن کے میرے تے درود پڑھ دے کہ ناب دا مولا اس بندے نو 5 انعام نصیب فرمان دے نے. پہلا انعام ہے وے اللہ تعالیٰ 10 گناہ معاف فرما دین دے نے. دوسرا انعام ہے وے اللہ تعالیٰ 10 نیکیاں نصیب فرمان دے نے. تیسرا انعام ہے وے اللہ تعالیٰ 10 درجات بلند کر دینے. چوتھا انعام ہے اللہ تعالیٰ 10 غلام آزاد کرام دا ثواب نصیب فرمان دینے. پانچواں انعام ہے اللہ تعالیٰ 10 رحمتاں دا نزول فرمان دینے. اور مولا کائنات فرمان دینے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلم تسلیما. پھر کہہ دو سبحان اللہ. نوری مکھڑا تے زلفان کالیاں رب بیجدا درود دیاں ڈالیاں.
ہاں رب بھیجدا درود دیاں ڈالیاں پیار میرے آقا دا سینے وچ ہووے پیار میرے آقا دا سینے وچ ہووے کلی ایک رہن لئی مدینے وچ ہووے کلی ایک رہن لئی مدینے وچ ہووے بندہ راجی راجی کے تکے پھر جالیاں بندہ رج رج کے تکے پھر جالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں بیلیا حضور دیاں سنتاں پنایا کر بیلیا حضور دیاں سنتاں پنایا کر دن راتی سونے تے درود تو پہنچایا کر دن راتی سونے تے درود تو پہنچایا کر سدا رہن گیاں گھر خوشحالیاں سدا رہن گیاں گھر خوشحالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں آپ دا نام ہے تے کی کہنا ہے صلی اللہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ میں جڑی بات عرض کر رہا سا جدو بندے دے دل اندر اللہ تعالیٰ دا خوف پیدا ہو جاوے اللہ تعالیٰ دا ڈر پیدا ہو جاوے پھر بندہ گناہ نہیں کردا غلطیاں نہیں کردا توجہ کرنا کدے کدے انج ہوندے جناب 10 دناں دیاں تقریراں اثر نہیں کردیاں 10 جمعے اثر نہیں کردے 10 واز اثر نہیں کردے تے کدے کدے ایک جملہ بندے دی زندگی بدل کے رکھ دیندے توجہ کرنا غور کرنا ایک عورت بنی اسرائیل دا دور ہے ایک عورت دے چھوٹے چھوٹے بچے نے ایدے چھوٹے چھوٹے بچے نے ایدہ خامد فوت ہو گیا اس عورت دے کور ذریعہ معاش نہیں ہے ایدے کارم در ایک گائیں ہے اس گائیں دا دو صبح دون دیئے بازار اندر لے جا کے فروخت کر دیئے جڑے پیسے مل دینے انہا پیسیاں دے نال جناب نال اپنے بچیاں دا راشن پانی لے کے آن دیئے اپنے بچیاں واسطے کھانا پینا اپنے بچیاں دا اہتمام کر دیئے شام نمی دو دویا بازار اندر فروخت کیتا جو پیسے ملے انہا دا کھانا پینا لے کے آگئی اپنے بچیاں واسطے زندگی دا معاملہ گزردا گیا دن بھی گزر دے گئے راتاں بھی گزر دیاں گئیاں ایک ویلا انج آیا وقت دے بعد شاہ دے سپاہیاں دا گزر ہویا وے انہاں نظر ماری اس عورت دے گھر اندر گائیں بڑی موٹی تا دیے انہاں سپاہیاں نے ارادہ کیتا اس گائے نو ذبح کر کے ادے کباب بنا کے کھا جائیے انہاں گائے نو پکڑیا زمین تے لٹا دیتا عورت دوڑ دیاں انہاں دے قریب آ گئی ہے ہاتھ بان کے رد کر دیو جوانو تسی علاقے دے بادشاہ ہو علاقہ بڑا وسیع ہے خدا دا واسطہ دے اس گائے نو ذبح نہ کریا دے میرے چھوٹے چھوٹے بچے نے میرا خامن دنیا تو رخصت ہو گیا ہے میرے بچیاں دا کی بنے گا میرے بچیاں دا کھانا کتھوں آئے گا میرے بچیاں دے اخراجات کیویں پورے ہونگے خدا دا واسطہ دے اس گائے نو ذبح نہ کریا دے انہاں جواناں نے اس عورت نو تکا دے کے پرے گرا دیتا اس عورت نو تکا دے کے پرے گرا دیتا اس گائے نو ذبح کیتا ادھے کباب بنا کے کھا گئے عورت نے آسمان من نگاہ اٹھائیاں نے اللہ تعالیٰ دے سامنے رو رہی ہے آکھیا کہنا دے ربا میرے بچیاں دا کی بنے گا میرے گھر دا کی بنے گا اور میں کیویں کماواں گی کتھوں لے کے آواں گی پھر خیال آیا اس بادشاہ واسطے بد دعا کر دینیاں پھر خیال آیا نہیں ہو سکتا ہے انہاں دے معاملے دا بادشاہ نو پتہ نہ ہوئے ایک بعد میں بادشاہ دے سامنے شکایت کرنی اگر من گیا تے ٹھیک ہے اگر نہ منیا پھر میں بادشاہ دی عدالت اندر جاواں گی میں او دے اللہ دے سامنے دعاواں کراں گی اس بندے واسطے بد دعا کر دیاں گی انہیں اپنے بچیاں نو نہ لیا کسی بندے کل پوچھیا وقت دا بادشاہ کتھے ملے گا انہوں نے آکھیا نہیں بی بی اے جڑی فلاں نہر ہے اس نہر دی پل تو فلاں وقت اندر بادشاہ گزرے گا انہیں اپنی بچیاں نو لے آوے نہر دے کنارے کھڑی ہو گئی ہے نہر دے پل تے کھڑی ہو گئی ہے جدو اثر دے ٹائم ہویا بادشاہ بڑی شان و شوکت دے نال آ رہے ہیں بادشاہ بگیاں تے آ رہے آوے سیڈا تے بڑے پہرے دار نے بڑے سپاہی تے بڑے بیلی نال نے بادشاہ بڑی عیش و عشرت دے نال آ رہے ہیں جدو اس نہر دے کنارے دے قریب آیا پل دے قریب آیا وے اے عورت اٹھ کے کھڑی ہو گئی ہے اینج اپنے بازواں نو پھیلا لیا آکھیا بادشاہ وا ٹھہر جاؤ بادشاہ وا ٹھہر جاؤ میں غریب
عورت ہاں میں تیرا کچھ بگاڑ نہیں سکتی میں تیرے نال مقابلہ نہیں کر سکتی میں تیرے نال لڑائی نہیں کر سکتی میں تیرے نال جھگڑا نہیں کر سکتی پر خدا دا واسطہ ہے ایک میرے سوال دا جواب دے دا پھر تینوں اجازت ہے بادشاہ نے آکھیا بول بی کی کہنا چاہنی ہے آکھیا بادشاہ وا میرا حساب اس پل دے گزرن تو پہلا دے گا یا پل صراط دے گزرن تو پہلا دے گا میرا حساب اس پل دے گزرن تو پہلا دے گا یا پل صراط دے گزرن تو پہلا دے گا بادشاہ تے کب کبھی تاری ہو گئی ہے بادشاہ تے لرزہ تاری ہو گیا وے آکھیا نہیں بی بی میں تیرا حساب اس پل دے گزرن تو پہلا دے مانگا میری اندر اتنی ہمت نہیں ہے میں پل صراط دے گزرن تو پہلا دے سکا میں تے بڑا گنہگار ہاں میں تے بڑا سیاکار ہاں میں تے بڑا خطا کار ہاں اس عورت نے سارا واقعہ بیان کیتا بادشاہ نے اپنے سپاہیاں نو بھیجیا اپنے سپاہیاں نو ٹورے آؤ آکھیا جلدی جاؤ بیت المال دے اندروں 70 گاواں لے کے آو جدو 70 گاواں لے آندیاں گئیاں ایک گائے دے بدلے اندر 70 گاواں پیش کر دیتیاں آکھیا نہیں بی بی جے کوئی کمی رہ گئی ہوئے تے خدا واسطے معاف کر دینا جے کوئی خطائی ہو گئی ہوئے تے معاف کر دینا لیکن میں پل صراط دے گزرن تو پہلا حساب نہیں دے سکتا وہ نوجوانوں میں عرض کر رہے ہاں کدے 4 تقریراں بھی اثر نہیں کر دیاں کدے ایک جملہ بندے دی زندگی بدل کے رکھ دیندے ذرا توجہ کرنا غور کرنا اسی اپنے اندر نظر مارنے ہاں جنہ دیسی حساب دینے نے کئی ایسے لوگ جنہ یتیمہ دا مال کھادا کئیاں نے غریبہ دا مال کھادا کئیاں نے ہمسایاں نو تنگ کیتا کتے سکا پائی اپنے پائی نال بولتا نہیں ہے کتے دوست اپنے دوست نو چنگا نہیں سمجھدا اگر دنیا تے حساب نہ دیتا قیامت والا دن ہوئے گا اللہ دی عدالت اندر حساب و کتاب دینا پائے گا اوے نوجوانوں میں جڑی بات عرض کر رہے ہاں اپنے دل اندر اللہ تعالیٰ دا ڈر پیدا کر لو اپنے دل اندر اللہ تعالیٰ دا خوف پیدا کر لو جدو رب دا خوف آ جائے پھر بندہ انج ہو جایا کر دے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ مدینہ منورہ دے اندر اللہ تعالیٰ تو مکے بھی لے جائے اللہ مدینے بھی لے جائے پھر کہ دو آمین مدینے جانے زندگی نو سکون یدو ملنا ہے جدو مدینے دیاں گلیاں ہم میرے دلی دی حسرت یا مولا ایک بار مدینہ بکھا دے تو میرے دلی دی حسرت یا مولا ایک بار مدینہ بکھا دے تو سرکار مدینہ دے قدماں وچ گناہگار نو یاپ بٹھا دے تو سرکار مدینہ دے قدماں وچ گناہگار نو یاپ بٹھا دے تو میں تے ٹور دیاں پھر دیاں کملیاں وانگ مدینہ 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 کرا جد یاد کعبے دی آ جاوے بس اپنے آپ دے نال لڑا میں تے ٹور دیاں پھر دیاں کملیاں وانگ مدینہ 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 کرا جد یاد کعبے دی آ جاوے بس اپنے آپ دے نال لڑا ہاتھ بن کے میریاں ارزانے ایک بار کعبے چ پہنچا دے تو پھر کہہ دو آمین ہاتھ بنے کے میریاں ارزانے ایک بار کعبے چ پہنچا دے تو میرے دلی دی حسرت یا مولا ایک بار مدینہ بکھا دے تو سرکار مدینہ دے قدماں وچ گناہگار نو یاپ بٹھا دے تو اللہ سب نو مدینے لے جائے مدینہ منورہ دیاں گلیاں بازار سبحان اللہ ٹھاٹھ تے بہار تے ٹھنڈیاں ہواواں جڑے گئے نے پھر تڑپ رہے نے تے جڑے نہیں گئے وہ بار بار ترس رہے نے اللہ سب نو لے جائے
میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آؤ میں عرض کر رہا سا دل اندر جدو اللہ تعالیٰ دا خوف پیدا آ جاوے اللہ تعالیٰ دا ڈر آ جائے پھر بندہ کیویں ہوندا ہے مدینہ منورہ دے بازار نے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ نے توجہ کرنا میں صدقے جاواں قربان جاواں اج ساڈے حکمران جدو تقریراں کرن اپنی تقریراں دے اندر جناب عمر بن خطاب دی مثالاں پیش کر دینے میں آکھیا حکمرانو حضرت عمر دی مثالاں دینیاں بڑیاں سوکھیاں نے پر حضرت عمر بن خطاب دی طرح تتی ریت تے لیٹنا بڑا اوکھا ہے حضرت عمر دی مثالاں دینیاں بڑیاں سوکھیاں نے پر حضرت عمر دی طرح پتھر دا تکیہ بنا کے لیٹنا بڑا اوکھا ہے حضرت عمر دی مثالاں دینیاں بڑیاں سوکھیاں نے پر حضرت عمر دی طرح اپنے غلام نو گدے تے بٹھا کے آپ لگام پکڑ کے اگے چلنا بڑا اوکھا ہے حضرت عمر دی مثالاں دینیاں بڑیاں سوکھیاں نے پر امیر المؤمنین دی طرح پھٹے پرانے کپڑے پہننے بڑے اوکھے نے کتھے عمر کتھے آج دے گنہگار حکمران آج دے سیاکار حکمران حضرت عمر بن خطاب نے ادھی رات دا ویلا وے سارے لوگ ستے نے عمر نو نیندہ نہیں آ رہی حضرت عمر نو چین نہیں میرے مدینے دیاں گلیاں اندر چکر لگا رہے نے کتے کوئی بھوکھا نہ سو جاوے کتے کوئی پیاسا نہ سو جاوے اینو آکھ دینے خوف خدا اینو آکھ دینے اللہ تعالیٰ دا ڈر حضرت عمر دے کان اندر بچیاں دے رون دی آواز آ گئی ہے امیر المؤمنین ادھر نو دوڑ پہ جدھر بچے رو رہے نے آج ساڑھے ہم سائے بچہ روے اسی کدے نہیں پوچھیا آج یتیم ساری رات بکھیاں گزار دن دینے اسی کدے خیال نہیں کیتا حضرت عمر دوڑ دیاں اس دروازے تے پہنچے نے دروازے تے دستک دیتی ہے اندرو آواز ہے من دکل باب کونے دروازہ کھٹکھٹانے والا آکھیاں نہیں بی بی تیرے کار اندر بچے کیوں رو رہے نے آکھیاں سوال کرنے والے کاش آج تیری جگہ تے عمر بن خطاب ہوندا عمر سوال کردہ میں اپنے دکھڑے سنان دی عمر سوال کردہ میں حضرت عمر نو دس دی اے سوال کرنے والے کی پوچھنے میرے کار اندر بچے اس وجہ تو رو رہے نے انہاں دا باپ دنیا تو رخصت ہو گئے تے جدو جنہاں دا باپ دنیا تو ٹر جاوے وہ بچے گلیاں دے ککھاں تو ہولے ہو جایا کر دینے انہاں دا باپ دنیا تو ٹر گیا وے کوئی کمان والا نہیں ہے کوئی لیان والا نہیں ہے اوہ نوجوانوں میں جڑی بات رد کرنا چاہنا وا اگر ماپے زندہ نے ماپیاں دی قدر کر لو باپ غصہ کرے باپ دے غصے نو غصے نال جواب نہ دیتا کرو باپ تماچا مار لوے باپ دے تماچا جناب نہ سہ کے اے نہ کیا کرو بابا میں تیرے گھر نہیں رہنا میں تیری گلی نہیں بننا میں تیرے گھر نہیں آنا خدا دی قسم ہے اگر وقتی طور باپ غصہ کرے ذرا تنہائی اندر ویکھیا کر اسے باپ دی اکھیں چ آنسو آ جاندے نے آج میں اپنے پتر نو تماچا مارے آوے آج میں اپنے بیٹے نال غصہ کیتا ہے پتہ نہیں میرے پتر دے دل تے کی گزرے گی پتہ نہیں میرا بیٹا کی سوچے گا اوہ نوجوانوں خدا دی قسم ہے باپ دے غصے اندر بھی اللہ تعالیٰ دی رحمت ہے باپ دے غصے اندر بھی اللہ تعالیٰ دی برکتاں نے باپ دی قدر کرو جے باپ زندہ گئے تو انہوں برے کمہ تو روک دے غلط راستیاں تو روک داوے جدو باپ ٹر گیا پھر کنے روکنے پترا اے راستہ برے ہی نہ جاوی پترا اے راستہ غلطی ادھر نہ جاوی خدا دی قسم ہے جدو باپ دنیا تو ٹر جاوے اوہ نوجوانوں پھر لوگ کو اڈا مذاق اڑان گے مگر کوئی برے راستے تو روکے گا پھر کنے روکنا جی باپ ہے تیدی قدر کر لا بولے دی میرے والد محترم اللہ انہوں نے جنت اندر اعلیٰ مقام نصیب فرمائے چاچا جی عبد السمیع صاحب نے اکثر انہوں نے آکھنا مینوں بڑا شوق ہے میرا پتر عالم بن جائے مینوں بڑا شوق ہے میرا پتر عالم بن جائے تے کدے بھی انہوں نے میرے تے پریشانی نہیں سی آن دی ہاسپٹل اندر اپریٹ سی ہونا دا تقریباً 12 اپریٹ ہوئی سان تے جدو بھی اپریٹ ہونا ادو ہی انہوں نے مینوں آکھنا پترا جے کوئی جلسہ ہے تے تو جلسے تے چلا جائے باپ ورگی محبت مل سکتی باپ اولاد دا رشتہ وکھرا ہوندا اے باپ اولاد دا رشتہ وکھرا ہوندا اے ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے کیوں جی ہمیں گل ہے کہ نہیں میں اپنے والد صاحب دی وفات دے بعد اشعار بنائے باپ اولاد دا رشتہ وکھرا ہوندا اے ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے اوے شیراں وانگوں حوصلے باپ
باپ سکھا دیندا آپ دھکے کھا کے پتر پڑھا دیندا شیراں وانگوں حوصلے باپ سکھا دیندا آپ دھکے کھا کے پتر پڑھا دیندا 10 خاں انج دا حوصلہ غور کیندا اے 10 خاں انج دا حوصلہ غور کیندا اے ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے اوے کندے باپ دے کندے باپ دے بچپن دی اسواری سیں پینگ ہتھوں دی جھوٹنی وکھرے نظارے سیں کندے باپ دے بچپن دی اسواری سیں پینگ ہتھوں دی جھوٹنی وکھرے نظارے سیں پتران دے دکھ کدے بھی باپ نہیں سیندا پتران دے دکھی کدے بھی باپ نہیں سیندا ٹر جاوے جد باپ تے رونا پیندا اوے دسو خاں پھر جدو باپ ٹر گیا جدو باپ فوت ہو گیا دسو خاں پھر کس نو انج ستاؤ گے گل گل دے نال جیڑا کی دے نال لاؤ گے دسو خاں پھر کس نو انج ستاؤ گے گل گل دے نال جیڑا کی دے نال لاؤ گے پتران دی ہر گلی باپ سیندا اے پتران دی ہر گلی باپ سیندا اے ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے باپ اولاد دا رشتہ وکھرا ہوندا اے ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے کی آکھیا سوال کرن والیا انہاں بچیاں دا باپ دنیا تے باپ ہوندا تے بچی آج روندے نا میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آمینہ دلال محبت کرنے والے دیوانیاں پروانیاں حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی فرماندے نے بی بی تو کہہ رہی ہے راشن پانی مک گئے حالانکہ تیرے کار اندر چولہا بھی جا رہے ہیں چولہے تے دے جناب نے ہڈیاں بھی رکھی ہے آکھیا سوال کرنے والے کی پوچھنا دے میں چولہا جلایا چولہے تے ہڈیاں رکھی ہڈیاں دے اندر پانی پا دیتا پانی دے اندر کینکر پا دیتے میں اپنے پتروں نو کہہ رہی ہوں پترو سو جاؤ بچڑے ہو سو جاؤ کھانا تیار ہو رہے آوے اوہ جوانوں جان دے ہونا او کیڑی ماں ہے جڑی اپنے پتران نو آکھے پترو سو جاؤ کھانا تیار پہ ہوندے ساڑیاں ماما تے آکھدیاں نے پترو انی دیر سونا نہیں ہے جنی دیر کھانا نہیں کھا لینا جنی دیر تک راشن پانی نہ آ جاوے توجہ کرنا غور کرنا اگر ایک رات بچہ پکڑا سو جاوے خدا دی قسم ہے پتر سو جاندے پر ماں نو نیندہ نہیں آندیاں ماں نو چین نہیں ملدا ماں نو سکون نہیں ملدا اس ماں نے اپنے پتران نو عجیب سبق پڑھایا ہے پترو سو جاؤ کھانا تیار ہو رہے آوے حضرت عمر فرماتے نے بی بی انج کیوں کہ آئی آکھیا میں اس وجہ تو کہ آوے آج ہی رات گزر جائے گی صبح بھیکھی جائے گی حضرت عمر فرماتے نے بی بی تو عمر بن خطاب نو دسیا کہ نہیں دسیا وقت حکمران نو پتا ہے کہ کوئی نہ آکھیا سوال کرنے والے عجیب سوال کرنے وقت دا بادشاہ عمر بن خطاب ہے عمر دی ذمہ داری ہے اپنے غریباں دا پتہ کرنا اپنے یتیماں دا پتہ کرنا پنڈ دے اندر بے باوتاں دا پتہ کرنا مدینے دے اندر مستحق لوگاں دا پتہ کرنا اللہ نے عمر نو امارت نصیب فرمائی ہے اللہ تعالیٰ نے عمر نو کامیابیاں کامرانیاں نصیب فرمائیاں نے آکھیا چل کوئی گل نہیں اگر آج عمر نے پتہ نہیں کیتا قیامت والا دن ہوئے گا اللہ دی عدالت دے اندر میں عمر بن خطاب دی شکایت لگام دیاں گی میں پہلے عرض کیتا ہے کدے کدے 4 تقریراں بھی اثر نہیں کر دیاں کدے کدے ایک جملہ بندے دی زندگی بدل کے رکھ دیندے
اس عورت نے آکھیا وہ سوال کرنے والے کوئی گل نہیں جی اج عمر نے خبر نہیں لئی قیامت بھی تے آنی ہے نا اللہ دی عدالت بھی تے لگنی ہے نا نبی پاک بھی تے اوتھے ہونے نے حضرت ابو بکر صدیق نے بھی ہونا ہے اے اللہ تعالی دی عدالت دے اندر میں عمر بن خطاب دی شکایت لواں گا کہنا تے ربا مدینے دے اندر میرے بچے بکھڑے سو گئے عمر نے خبر نہ لئی حضرت عمر نے سنیا جسم تے لرزہ تے کپ کپی تاری ہو گئی ہے حضرت عمر دوڑ دیاں واپس بیت المال اندر گئے نے اپنے غلام اسلم نو آکھیا اوے میرے غلام جلدی کر بیت المال دا دروازہ کھول دے غلام نے بیت المال دا دروازہ کھولے آوے حضرت عمر نے توڑا پکڑے ہے اے دے اندر کھجوراں بھی پا لیاں اے دے اندر ستو بھی پا لیا اے دے اندر راشن پانی پا لیا توڑے دا منہ بند کر دیتا غلام حاضر ہو گیا آکھیا میرے غلام چھوٹا جے احسان کر دے اے جناب نہ توڑا اٹھا کے میرے کندھیاں تے رکھ دے غلام نے آکھیا امیر المؤمنین اللہ نے تانوں بڑی عزت دیتی ہے اللہ تعالیٰ نے تانوں بڑا مقام دیتا ہے اللہ تعالیٰ نے تانوں بڑا مرتبہ دیتا ہے اے عمر جی میں تہاڈا غلام ہاں آقا جی میں تہاڈا نوکر ہاں مینوں حکم کرو جتھے کہو گے میں اوتھے تھوڑا لے جاواں گا حضرت عمر دی اکھاں برس گئیاں آکھیا اوے میرے غلام قیامت والا دن ہوئے گا اللہ دی عدالت دے اندر اس عورت نے تیری شکایت نہیں لگانی انہیں عمر بن خطاب دی شکایت لگانی ہے قیامت والا دن ہوئے گا اللہ دی عدالت دے اندر اس عورت نے تیرے گریبان تو نہیں پکڑنا انہیں عمر بن خطاب دے گریبان تو پکڑنا ہے اوہ جوانو میں تے سیرت دی کتاب اندر پڑھے ہے اتنی دیر تک حضرت عمر بن خطاب نو چین نہیں ملیا حضرت عمر بن خطاب نو سکون نہیں آیا جتنی دیر تک یتیمہ نو کھانا نہیں کھلا لیا میں محبت دینا سوال کرنا چاہنا ماں ڈر جاؤ اللہ تعالیٰ تو ڈر جاؤ گناہ نہ کرو غلطیاں نہ کرو نبی پاک صلی اللہ علیہ وسلم امام کائنات فرماتے ہیں وَإِنَّ مِنْ أَبْغَضِكُمْ إِلَيَّ وَأَبْعَدِكُمْ مِنِّي يَوْمَ الْقِيَامَةِ قیامت والا دن ہوئے گا تین آدمی میرے تو دور ہوں گے اللہ تعالیٰ دی رحمت تو بھی دور ہوں گے پہلا بندہ کیڑا اثر سار ہونا جڑا بغیر کسی مقصد دے بولن والا کئیاں بندیاں نو بڑی عادت ہوندی ہے ایویں ہی بولی جانا گل دا کوئی مقصد نہ نکلنا ایویں ہی بولی جانا بغیر مقصد دے زیادہ بولن والا اللہ دی رحمت تو بھی دور ہوئے گا نبی پاک تو بھی دور ہوئے گا دوسرا بندہ جڑا بندہ جدو جھگڑا کرتا ہے لڑائی کرتا ہے تے اچھی بول دے لڑائی کرتا ہے تے گالاں کٹ دے لڑائی کرتا ہے تے برا بھلا آکھدا ہے اللہ دی رحمت تو بھی دور ہوئے گا نبی پاک دی محبت تو بھی دور ہوئے گا تیسرا بندہ والمتفیہقون تیسرا بندہ ہوے جڑا بولدا ہے تے تکبر دے نال بولدا ہے غرور دے نال بولدا ہے جوانوں اپنے دل نو نرم کر لو دل اندر اللہ تعالیٰ دا ڈر پیدا کر لو دل اندر اللہ تعالیٰ دا خوف پیدا کر لو دوسری نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارکہ امام کائنات فرماندے نے وَإِنَّ مِنْ أَشَرِّ النَّاسِ ذَا الْوَجْهَيْنِ الَّذِي يَأْتِي هَؤُلَاءِ بِوَجْهِ وَهَؤُلَاءِ بِوَجْهِ فرمایا بدبخت ہوئے گا او بندہ اللہ دی رحمت بھی دور ہوئے گا محمد دی محبت بھی دور ہوئے گا جڑا دو چہریاں والا صحابہ عرض کرتے نے سونیا دو چہریاں والا کون ہے آقا فرماندے نے او بندہ جڑا ایک کول جاوے تے او دیاں تعریفاں دوجے کول جاوے تے او دیاں تعریفاں ایک کول جاوے تے دوجے دی غیبت او دے کول جاوے تے تیجے دی غیبت ایسا بندہ اللہ تعالیٰ دی بدبختی تو اللہ تعالیٰ دی بدبختی او دیتے ہوئے گی نبی پاک دی رحمت تو دور ہوئے گا اپنے دل اندر اللہ دا خوف پیدا کر لو تیسری حدیث مبارکہ امام کائنات فرماندے نے اربعۃ ابغضهم اللہ عز وجل چار بندیاں تے اللہ تعالیٰ دیاں بدبختیاں ہون گیاں پہلا بندہ کون ہے البیاء الخلاف جڑا گل گل تے قسم اٹھان والا سودا لیندے تے قسم اٹھاندے سودا دیندے تے قسم اٹھاندے مال خریدے تے قسم اٹھاندے مال بیچ دے تے قسم اٹھاندے گل گل تے قسم اٹھان والا او دے تے بھی اللہ تعالیٰ دی رحمت نہیں ہوئے گی نبی پاک او دے تے مہربان نہیں ہون گے دوسرا بندہ کون والفقیر المختال ہے غریب تے ہے تکبر کردہ پیسہ بھی کوئی نہیں دولت بھی کوئی نہیں زمین بھی کوئی نہیں جائیداد
جائیداد بھی کوئی نہیں پھر بھی تکبر کرتا ہے والفقیر المختال ہو ہے غریب ہے ہے تکبر کرتا ہے وہ دیتے بھی اللہ تعالیٰ دیاں بدبختیاں تیسرا بندہ والشیخ الزانی ہے بڑھڑا مگر گناہ کرتا ہے بڑھڑا مگر گندے کمہ تو باز نہیں آندہ ہے بڑھڑا مگر غلطیاں تو باز نہیں آندہ وہ دیتے بھی اللہ تعالیٰ دیاں بدبختیاں ہوڑ گیاں نبی پاک دی رحمت تو دور ہوئے گا چوتھا بندہ کون ہے امام کائنات فرماندے نے والامام الجائر جڑا بندہ وقت دا بادشاہ بھی ہوئے اپنی رعایت ظلم نہیں کرے اپنی رعایت زیادتی بھی کرے اپنی رعایت نو پریشان بھی کرے ایسے وقت دے بادشاہ تے اللہ تعالیٰ دا عذاب ہوئے گا اللہ تعالیٰ دیاں بدبختیاں ہون گیاں اور عورتاں دے در نبی پاک نے فرمایا حدیث مروا کا آقا فرماندے نے شر النسائکم امام کائنات فرماندے نے بدبخت نے او عورتاں کیڑیاں عورتاں المتخیرات المتبرجات نبی پاک نے فرمایا جڑیاں بے پردہ بھی ہوئے تے تکبر بھی کریں بے پردہ عورت بھی ہوئے تکبر بھی کرے وَهُمْنَ الْمُنَافِقَاتِ او گئی عورتہ منافق نے لا يدخل الجنت منهن الا مثل الغراب العاشم جنت جو عورتاں داخل نہیں ہون گیاں سوائے اتنی عورتاں جتنے ایک سرخ چنجا والے کوے نے جمیں سرخ چنجا والے کوے جننے نے اینی ایک عورتاں جنت اندر داخل ہون گیاں نبی پاک دی حدیثاں سن رہے ہو اپنے دل اندر اللہ تعالیٰ دا ڈر پیدا کر لو اللہ تعالیٰ دا خوف پیدا کر لو امام کائنات نے فرمایا اے میرے پیارے صحابہ الا اخبرو بشر الناسی میں تو انو گندے بندے دی گال نہ سناما برے بندے دی خبر نہ دیما صحابر کر دینے سونیاں ضرور دے وہ آقا فرمان دینے یسأل اللہ جڑا سوال کرتا ہے اللہ تعالیٰ دے کولو ولا یوتی مگر اللہ دے راستے اندر خرچ نہیں کردا سوال کی دے کے کردا ہے اللہ کے تے رب دے راستے چ خرچ ہے بولو رب دے راستے چ خرچ ہے رب دے راستے چ خرچ نہیں کردا منگن لگیا رب کو منگدا ہے جو دو کو سوال کیتا جائے وہ دو خرچ ہے ایسے بندے تی اللہ تعالیٰ دی بدبختی ہوئے گی میرے دوستو بھائیو بزرگو جلسہ سنن دا مقصد او دو پورا ہوئے گا جدو دل اندر اللہ دا خوف پیدا ہو دل اندر اللہ دا بولو بولو اللہ دا اشیتی آخریں خوف کا دا پیدا کرنے تبدیلی لے آنی چاہیے تھی کیوں جی کی لے آنی چاہیے تھی تبدیلی لے آؤ جی تبدیلی آ گئی تبدیلی اور اسی ویخ بھی لئی اسی راضی بھی بڑے ہیں بڑے خوش ہیں تبدیلی دیاں کیا باتاں نے 2300 بندے نے چھوٹنا سی اجے ایک بھی ایئرپورٹ تے نہیں آیا سعودیہ دے اندر 2300 بندے نے آنا سی ساڑھے قیدیاں نے اجے ایک بندہ بھی نہیں آیا تیل دے ذخائر نکلے سن جو بھی نہیں نکلے تے آ رہی ہے کی اور بولو یار تے وہ بڑے شیر بھی بنے ہوئے نے تے میں اپنی شہر و شہری کردہ ہوں نا اللہ تعالیٰ دے میرے تے خاص کرم ہے تے میں اس طرح کہہ دیتا تبدیلی نہیں چاہیے قرآن لانا ہے پاک نبی کا فرمان لانا ہے پھر کہہ دو تبدیلی نہیں چاہیے قرآن لانا ہے پاک نبی کا فرمان لانا ہے بات کرو نماز کی روزے کی زکوٰۃ کی مکہ اور مدینہ میں رحمت کی برسات کی کچھ کہہ دو بات کرو نماز کی روزے کی زکوٰۃ کی مکہ اور مدینہ میں رحمت کی برسات کی تبدیلی والوں نے اسلام مٹانا ہے تبدیلی نہیں چاہیے قرآن لانا ہے تبدیلی نہیں چاہیے قرآن لانا ہے پاک نبی کا فرمان لانا ہے اللہ تعالیٰ سانو قرآن پڑھن دی توفیق نصیب فرمائے اللہ نبی پاک دا فرمان پڑھن دی توفیق نصیب فرمائے اے دنیا دے سارے وعدے جھوٹے نے میرے مصطفیٰ دا وعدہ سچا ہے نبی پاک نے جڑے وعدے کیتے نے انہاں ورگا کوئی دنیا دار وعدہ کر سکتا ہے
نہیں کر سکتا. اس واسطے میرے دوستو بھائیو بزرگو اپنے دل اندر اللہ دا خوف پیدا کرو, اللہ دا ڈر پیدا کرو, اور آؤ انشاءاللہ تسی اللہ دی توفیق و رحمت دینا 14 اپریل نو دن 10 بجے اکاڑا شہر اندر پہنچو اور ویکھو تبدیلی قرآن نال آئے گی, تبدیلی پیغمبر دے فرمان نال آئے گی. میری جماعت مرکزی جمعیت اہل حدیث یوتھ فور پاکستان دے قائدین تشریف لے آ رہے ہیں. اللہ دی توفیق دے نال تسی ویکھو گے امیر محترم چاروں صوبوں کی زنجیر پروفیسر ساجد میر صاحب تشریف لے آ رہے ہیں. میرے قائد محترم مولانا حافظ عبدالکریم صاحب الحمدللہ تشریف لے آ رہے ہیں. قائد محترم مولانا علامہ ابتسام الہی ظہیر صاحب اللہ دی توفیق نال شہر اکاڑا اندر تشریف لے آ رہے ہیں. قائد محترم مولانا فیصل افضل شیخ صاحب الحمدللہ انشاءاللہ اللہ دی توفیق نال تشریف لے آ رہے ہیں. اور میرے بڑے عزیز بڑے محترم بڑے محسن مفتی کفایت اللہ شاکر صاحب وہ بھی تشریف لے آ رہے ہیں. شیر راوی مولانا محمد یاسین بلوچ صاحب اور للکار شہید حضرت مولانا محمد عثمان شاکر صاحب, قاری بنیامین عابد صاحب, شاہ سوار خطابت, دیگر علماء کرام انشاءاللہ تشریف لے آ رہے ہیں. سارے دوست احباب 14 اپریل نو پہنچو, قافلہ در قافلہ چلو اور دوستانو نہ لے کے چلو, دعوت حق اہل حدیث لے کے چلو, دعوت مرکزی جمعیت اہل حدیث لے کے چلو. جس جماعت نو کوئی لالچ نہیں, کوئی ہرس نہیں, کوئی تمنا نہیں. ساڑھی جماعت مرکزی جمعیت اہل حدیث اتنی عظیم جماعت ہے. ساڑھے جو اسلاف نے انہوں نے درست دیتا ہے, کوئی گال کٹے تسی گال نہیں کٹنی, قرآن سنانا ہے. کوئی برا آکھے تسی برا نہیں آکھنا, اعلیٰ اخلاق پیش کرنا ہے. کوئی تکے دے تسی تکا نہیں دینا, سینے دینا. اے ساڑھے اسلاف نے سانو سبق دسے ہے, اے ساڑھے اسلاف نے ساڑھے تے ایک درست دیتا ہے بہترین اور بہترین طریقہ دسے ہے. اور انشاءاللہ اسی امیر محترم پروفیسر حافظ ساجد میر صاحب دے نالا, حافظ عبدالکریم صاحب دے نالا اللہ دی توفیق نال جنی دیر زندگی نے وفا کی تھی صرف اور صرف مرکزی جمعیت اہل حدیث. اللہ ساڑھی دنیا بھی سونی بنائے, آخرت بھی سونی بنائے. میں دعا واسطے دعوت دیاں گا امیر محترم حافظ عبدالسمیع اکاڑوی صاحب. چلو جی دعا کر دیو بیمارہ واسطے, فوشدگان واسطے. اور ماشاءاللہ آج دی ریکارڈنگ جیڑی ہے اللہ تعالیٰ دی توفیق رحمت دنال یزدانی کے سٹینڈ سری سنٹر الہ آباد بڑی محبت رکھ دینے, بڑا پیار ماشاءاللہ. اور انہ دیاں محنتاں پاکستان بیرون ملک دے اندر بھی نے. اللہ تعالیٰ بھائی احسان دے کاروبار مالو جان اندر برکت فرمائے. اللہ بھائی احسان الہی دی محبت پیار خلوص اپنی بارگاہ میں قبول فرمائے. جتنے بیمار نے اللہ تعالیٰ سب نے شفائی کاملہ نصیب فرمائے. حافظ صاحب دے ہم ظلم بیمار نے اللہ تعالیٰ صحت والی لمبی زندگی نصیب فرمائے. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین. اللہم اشف مرضانا ومرضى المسلمین. رب ارحمہما کما ربیانی صغیرا. یا اللہ جتنے مسلمان بیمار نے گھر اندر اسپتال اندر سفر اندر اللہ سب نو شفائے کاملہ جل نصیب فرما. پریشان خانہ دیاں پریشانیاں دور فرما, تنگ دستیاں دور فرما, مقروضہ نو قرض ادا کرن دی توفیق نصیب فرما. یا اللہ بھائی غلام احمد صاحب دے کاروبار اندر مال و جان اندر رزق اندر خیر و برکت فرما. انہاں دا پیار محبت خلوص اپنی بارگاہ اندر قبول فرما. اللہ بیت اللہ دیاں زیارت نصیب فرما, مدینہ منورہ دیاں زیارت نصیب فرما. امیر محترم چاچا جی حافظ عبدالسمیع اکاڑوی صاحب اللہ انہوں صحت والی ایمان والی لمبی زندگی نصیب فرما. حاسدین دے حسد تو محفوظ فرما, شرارتیاں دے شر تو محفوظ فرما, جادوگراں دے جادواں تو محفوظ فرما. اللہ انہاں دی زوجہ محترمہ نو صحت والی ایمان والی لمبی زندگی نصیب فرما. ظاہر باطن بیماریاں دور فرما. یا اللہ جتنے جوان دوست احباب بزرگ تشریف فرما نے اللہ سب نو مکہ مکرمہ دی زیارت نصیب فرما, مدینہ منورہ دی زیارت نصیب فرما. نبی پاک دے روضہ پاک دے قریب کھڑے ہو کے راج کے درود پڑھن دی توفیق نصیب فرما. یا اللہ میرے ابو جان دی قبر تے کروڑ حرامتاں دا نزول فرما. میری والدہ میری والدہ محترمہ نو صحت والی ایمان والی ربی زندگی نصیب فرما. الہ العالمین جو پڑھیا سنیا بیان کیتا احباب نے سماعت کیتا اللہ اپنی بارگاہ اندر قبول فرما. جتنے دوست ارد گرد تو آئے نے مولا قدم قدم تے نیکیاں نصیب فرما, قدم قدم تے گناہ معاف فرما.
فرما، قدم قدم تے درجات بلند فرما، حافظ صاحب دے ہمزل بیمار نے اللہ صحت والی ایمان والی لمبی زندگی نصیب فرما۔ یا اللہ جتنی تیری ذات رحیم ہے اتنا ساڑھے تے رحم فرما، اللہ جتنی تیری ذات کریم ہے اتنا ساڑھے تے کرم فرما، اللہ جتنی تیری ذات غفور رحیم ہے اتنی مہربانیاں فرما۔ یا اللہ پورے علاقے تے برکتاں رحمتاں دا نزول فرما، پورے پنڈ تے برکتاں رحمتاں دا نزول فرما۔ اللہ کوئی اپنا کوئی بیگانہ سب دے حال تے رحم فرما، اللہ کوئی سجن کوئی دشمن سب دے حال تے رحم فرما، اللہ ساڑھے دل نرم فرما، اللہ میرے قید دین دیاں عمرہ دراز فرما، اللہ امیر محترم دیاں محنت اپنی بارگاہ اندر قبول فرما۔ یا اللہ میرے قید دین دیاں، یا اللہ میرے قید دین و حاسد دین دیاں ست کو محفوظ فرما، شراب دیاں دے شک کو محفوظ فرما، پورے ملک اندر پوری دنیا تے قرآن و حدیث دا پرچم لہرام دی توفیق نصیب فرما۔ مولا جو منگے عطا فرما، جو نہیں منگے ساڑے واسطے بہتر ہے، اللہ تو جان نہیں بن منگے عطا فرما۔ جنہ دوستاں نے آج دے پروگرام اندر حصہ پایا، تعاون کیتا، محنت کیتی، علماء کرام نال تعاون کیتا، اللہ سارے پائیاں دے کاروبار اندر ملو جان اندر برکت فرما۔ اللہ انہاں پائیاں دی محنت، یا اللہ اس محنت نو قبول فرما، اللہ ریاکاری تو محفوظ فرما، اللہ دکھلاوے تو محفوظ فرما۔ یا اللہ بھائی سونڈ والے دے کاروبار اندر ملو جان اندر رزق اندر خیر و برکت فرما۔ یا اللہ حافظ احسان علیہ صاحب یزدانی کے ڈی سینٹر والے، اللہ اس بھائی دے کاروبار ملو جان اندر برکت فرما۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ وعلی بیتہ وذریاتہ اجمعین۔